شاعت قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے وچ جنگل بچے دے ہیٹ پیروں مٹھے پانی دا چشمہ چلا دینا ہے وچ جنگل بچے دے ہیٹ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے وچ جنگل بچے دے ہیٹ پیروں آب زمزم دا چشمہ چلا دینا کوئی آگ دا پورا لین ٹریا تو پیغمبری کر عطا دینا ہے جے مقصد ہوئے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے پالا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر دکھا دینا ہے ابرا کافر جد بیت اللہ نو ٹان آیا ابرا کافر جد بیت اللہ نو ٹان آیا تو ابابیل نو حکم سنا دینا ہے او منہ وچوں کنکر کیر دینے او منہ وچوں کنکر کیر دینے تو انہاں دے بمب بنا دینا ہے شاعت قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ہے وچ جنگل بچے دے ہیٹ پیروں مٹھے پانی دا چشمہ چلا دینا ہے وچ جنگل بچے دے ہیٹ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا ہے وچ جنگل بچے دے ہیٹ پیروں آب زمزم دا چشمہ چلا دینا ہے کوئی آگ دا پورا لین ٹریا تو پیغمبری کر عطا دینا ہے جے مقصد ہوئے ہاتھی نو مارنے دا او دی سونڈ تے کیڑی لڑا دینا ہے پالا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر دکھا دینا ہے ابرا کافر جد بیت اللہ نو ٹان آیا ابرا کافر جد بیت اللہ نو ٹان آیا تو ابابیل نو حکم سنا دینا ہے او منہ وچوں کنکر کیر دینے او منہ وچوں کنکر کیر دینے تو انہاں دے بمب بنا دینا ہے